السلام علیکم۔ اج جمعۃ المبارک دا بابرکت دن، اللہ پاک دے سوہنے تے بابرکت نام توں شروع کردے آں۔ یار، بس سامان جس ٹائم آیا، انج ہی نہیں لگنا پھر ٹائم۔ ہاں جی، ایہہ جناب دیگ شیگ دی تیاری ہو رہی ہے۔ تاں اج محفل پاک وی ہے۔ السلام علیکم جناب، تہاڈی خدمت وچ حاضر ہاں، رمیض مسافر، تہاڈا اپنا خادم۔ تے مسافر دنیا دے پلیٹ فارم توں اک دفعہ فیر اک نویں یادگار ویڈیو دے وچ مختصر جیہا ولاگ جناب۔ تاں جمعۃ المبارک دا بابرکت دن ہے تے ساڈی مسجد وچ جیسا کہ اگے وی تہانوں کلپ نال ولاگ شلاگ وکھاوی دے ہن، بڑا انجوائمنٹ کردے ہاں۔ تے اج ماشاءاللہ محفل وی ہے ساڈی مسجد وچ، تے نال نال جڑے رہنا، انشاءاللہ تعالیٰ سارا نظارہ کروساں۔ پنجاب دی جناب ثقافت اور اسی مینٹین کردے ہاں۔ تے اگر تسی ساڈے چینل تے نویں ہوندے ہو تے تہاڈے اگے ریکویسٹ ہے کہ ساڈے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، تاکہ آن والیاں جیوں جیوں ویڈیو ہے نا تے اوہدا نوٹیفکیشن دا ہووے۔ تے جیسا جیسا تسی پیار محبت دکھانا تے انشاءاللہ تعالیٰ اسی وی تہاڈے نال اچھا تعاون کرساں۔ شکریہ۔ الله، صلوات الله وسلامه عليك يا حبيب الله، صلوات الله وسلامه عليك يا رسول الله، صلوات الله وسلامه عليك يا حبيب الله. لو جناب، لنگر دا انتظام تاں ہو گیا سارا تے دیگ کمپلیٹ ہو گئی آ تے اسی لنگر لے کے جا رہے ہاں مسجد ول۔ محفل اپنے اختتام تے پہنچن والی ہے تے جماعت توں بعد انشاءاللہ تعالیٰ لنگر ہوسی گیا۔ يا أبا الزهراء كم أحن إليك للقبة الخضراء. لو جناب، اسی جا رہے ہاں مسجد تے لنگر بالکل ساڈے کول آ۔ شہزادیاں چایا وا، ساہ ساہی جیہڑا نا سلسلہ وار انہاں دا چلدا پیا۔ تے ایس تھک گئے اسی لنگر چا چا کے نا، جتنی دیگ بھاری نہ ہی۔ عموماً دیگ جناب ساڈی 12 توں 10 کلو دے درمیان ہوندی ہے۔ جس ٹائم پکدی ہے، مصالحے شصالحے پانی جس ٹائم تے پوندا تے ہور وزنی ہو جاندی ہے۔ میں تھک گیا چا چا کے۔ شکر ترے چار چھوہر ہن ساہ کڈھن جوگے، شہزادہ وی ہونا چاہیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم افتح لي أبواب رحمتك۔ چلو شہزادیو، اگر لئی آؤ۔ جماعت ہو گئی ہے تے پورا روم وچ لئی آ سارا کچھ۔ عليك يا رسول الله، صلوات الله وسلامه عليك. لو جناب، محفل دے اختتام تاں ہن او انتظار آ گیا، ٹائم جس دا انتظار ساریاں نوں۔ ایہہ لنگر دی جناب تقسیمات تے شروع ہوؤگا۔ عدنان صاحب، اوپن کرو کہ بھلا پراتاں بھرو اک واری۔ یا الٰہی صدقہ زلف اور یہ سلام ہے۔ محفل پاک دے اختتام تے جناب لنگر دا اہتمام کیتا گیا، جو تمام احباب نے مل کر اتفاق دے نال لنگر پاک کھادا۔ لو جناب، بالکل محفل دا اختتام ہو گیا ساڈا، لنگر شنگر تقسیم کرن توں بعد صفائی ہو رہی ہے۔ محفل پاک دے اختتام تے معمول دے مطابق جناب اسی تمام احباب نے مل کے، دوستاں بیلیاں نے مل کے مسجد دی اک دفعہ مکمل صفائی کیتی تے اس دے نال نال ہی ڈھیر ساریاں دعاواں کیتیاں کہ اللہ پاک آباد رکھے ہمیشہ اپنے گھراں اور آباد رکھے علماء اہل دین اور عالم اسلام نوں۔ بالکل اختتام ہو گیا، تسی اپنا رکھو ڈھیر ڈھیر سارا خیال، ملدے انشاءاللہ تعالیٰ نویں یادگار ویڈیو دے نال۔ رام كل قربى سيدي لبيك.